منڈی فروٹ لین چلے جاؤ، گریٹ فروٹ دا لو، اتے اتے سرخ تے لال سوئے سیب تھلے سارے خراب ہون گے۔ یہ پاکستان دی سوچ ہے۔ سبزیاں نو انجیکشن لا کے ساتھ سبز و شداب رکھیا ہویا ہے، جان بچان والیاں دوائیاں دے اندر 2 نمبری ہو رہی ہے۔ تازہ حلیم دے اندر مردہ مرگیاں دا گوشت استعمال کیتا جا رہے ہیں۔ ساڑھے ایک دوست ایک میرج ہال گئے، جا کو انہیں شادی دی بکنگ کرنی سی، انہیں ریٹ دسیا میرج ہال والے ہیں، تے انہیں فرمایا کہ تھوڑا لیس کرو، تو انہیں آکھیا جی مولوی جی لیس کروانا جے تے گوشت دی کوالٹی تبدیل کر لو۔ اس آکھیا او کیویں تبدیل ہونی ہے، چکن ہونی کچھ آئی ہونے؟ انہیں آکھیا نہیں، ساڑھے کول او بھی مرگیاں ہیں جڑیاں ذبح کرن تو پہلے مر گئیاں نے، جے تے سوی آکھو تے سیو شامل کر دینے تے ریٹ گھٹ کر دینے۔ اے میں پاکستان دی گل کر رہے ہیں، حال ہو رہے۔ چند دن پہلے اسلامیہ یونیورسٹی دے اندر 5500 مسلمانہ دیاں بچیاں دیاں ننگیاں تصویراں تے ویڈیو وائرل ہوئی ہیں جی۔ اونا ماواں بہناں بیٹیاں نے ساڑیاں نے قربانیاں دیتیاں سن، پاکستان حاصل کیتا سی اس واسطے بھائی اتھے مسلمانہ دیاں بچیاں دیاں ہندوان سکھاں انگریزاں تو عزتاں محفوظ رہن گیاں۔ آج مسلمان خود عیسائیاں یہودیاں تو اگے نکل گئے نے اور اپنیاں بیٹیاں دی آپ ہی عزتاں نیلام اور پمال کر دے ہوئے نظر آ رہے ہیں۔ گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔